رب اشرح لي صدري ويسر لي امري يا رحمان يا رحيم يا مهربان صل على محمد وال محمد صلوات اونچے آواز نال خاندانی تطہیر اللهم نعرہ تکبیر اللہ وحدہ لا شریک ہے سارے گواہی دیو جی نعرہ تکبیر زندہ باد اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حق دا امام شیر خدا علی ختم قرآن نعرہ حیدری یا علی علیہ السلام حلالی حرامی دی پہچان نعرہ حیدری یا علی علیہ السلام پڑھو صلوات خاندان تطہیر تے اللہم صلی اللہ محمد التماس خدمت اے والی مقام ہے جیڑا جھک کے آوے سلیمان بن دے کوئی آکڑ کے آوے شیطان بن دے مدینے والے سید پانچ بارہ چودہ نیت وے دن ایسیت نہیں وے دے نیت چنگی ہوئے ذات دبشی ہوئے آوے ہنا دے دروازے تے اے موزن مقرر کر دین دن موڑو اذان دے من لگ پوے تے کسے وجہ توں رس پوے وطن میرا ہے تے ذکر مدینے والیاں دا ہے وطن والیاں حبشی نہیں رسدا اللہ دا نظام رس دین دے الحمدللہ الحمدللہ جتن تک اس اذان نہیں دے ونی اتن تک دے نہیں چڑھنا منگن وچ فرق ہے انہاں دے دیوان وچ عطا وچ فرق ہی کوئی نہیں اگر منگے صحیح نہ مدینے والے سمر اجر بڑا دین دے کوئی ذہن وچ ٹینشن رکھنی نہیں او سکھ مدینے والے اللہ چھوڑی اس بارگاہ وچ میں پتہ نہیں کیڑے کیڑے ٹائم پڑے تے سارا پنڈال کھلوتا ہے ایویں کوئی او چویاں گھنٹیاں جو گھنٹہ کوئی نہیں جڑے گھنٹے پڑھ کے نہیں ویکھیا مقصد داد نہیں مقصد سمجھوتا ہے جو میں ہن سمجھا لواں تے تو دی سمجھ لو داداں بڑیاں لے لیاں تے بڑیاں مولا دی ویندا ہے تے روزانہ لی ویندی ہیں اے اردو زبان دی ربائی برداشت کر لے سو گرمی چوکھی ہے تے مڑ شاید نہ ہوئے تے جے کوئی تھوڑا جہا میرا دل ولایت دا اے سی چلاواں منی اے صحیح نہ جی اے دن دے ہن محسن نقوی صاحب نو گولی لگی زخمی حالت وچ نہ تہاڈی زندگی ہوئے انہاں نقوی صاحب نو رکھیا ایمبولینس وچ ہسپیٹل دے پاسے ایمبولینس روانہ ہوئی اے کیمرے دا رخ موڑی بھائی ہے سطر تے مین ویکھن دے وی بس لنگر کرن کیڑا ہے تے مجلس سنن کیڑا ہے اے تھوڑی جی لائٹ نے پیچھے کر کے پھیری محسن نقوی دے چہرے اگے موت آئی کل تائیں میں پڑھا کل تائیں تسا بولو نہ حق میرے تو ادا ہوئے نہ تواڈے کول ہوئے اینو مننا دن موت دیا کے چاک پا کے شہید محسن نقوی یاد ہے لے زندگی کا خون سلی کے غلام سے بھائی تواڈا ویڑا وسے الحمدللہ بھلا ہوئی بھائی امام حسین دی ماں تن کسے دا محتاج نہ کرے لے زندگی کا خون علی کے غلام سے آ موت ضرور مگر احترام سے محسن آدھے عاشقوں علی کا اذیت ہوئی مجھے شکوا کروں گا تیرا اپنے امام سے الحمدللہ بھائی الحمدللہ بھائی آؤ سائیں لمبی مجلس بن دی نہیں میرا گھارے حاضری مقصد آئی تے حاضری لگ گئی لین جانے تو حسین جانے راہ جانے تو شاہ جانے پیچھے پڑھن والے دو میرے عزیز ہیں علی امام تنویر مولا انہاں دی زندگی کرے مالک انہاں نوں عرشاں دے رنگ لاوے اور میرے نالوں وی بہتر پڑھ لیندے ٹھیک ہے چار مولا دیاں نوکریاں اجے بقایا بچ گئی ہیں جنہاں نوں میں شام تائیں ذہن ہے بکلیئر کراں اگر گھنٹہ گھنٹہ پڑھدا رہاں تو مڑ میرا خیال ہے گل نہیں بڑھنی تے جے 15-20 منٹ پڑھنا ہے تو مڑ 15-20 منٹ تے تسی وی بول لے سن چلو صلوات ایک جوڑ کے پڑھو تو میں قصیدہ شروع کر دے مجھ بڑا چنگا کی تیو جڑا منی علی نو بڑا چنگا کی تیو
جے بندے سی جاننے بندے سی جاننے نے تے بوئے چ لگے جا جی تو وڑ دے اوتھوں دا کارڈ لے لیا بڑا چنگا کیتے او جڑا منے الے نو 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 اجے تائیں زندہ ہے تے جنت وچ گھر بوکر آ بیٹھا ہے بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او سبحان اللہ منے الے نو بڑا چنگا کیتے ماتمی قبر وچ گیا ملائک حساب لون آئے انہاں کیا رب کیڑے ہی نبی کیڑے ہی کتاب کیڑی ہے تے ایں ماتمی ایں کر کے اشارہ کیتا ملائکہ نو انہاں کفن اٹایا تے خاک شفا نو ویکھ کے ملائک پیا دن بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او جڑا دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ حیدری بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او جڑا منے الے نو بڑا چنگا کیتے او جڑا منے الے نو لکھا پیر زندہ باد بھائی حد ہو گئی بڑا چنگا کیتا ہی جیڑا منے علی نو لکھا پیرا ہن وچ دنیا دے جیڑا گول کے رابر چنے علی نو بڑا چنگا کیتا ہی جی اگر چنگا کیتا ہی تے موڑ میں بادشاہ دے ممبر تے کھڑ کے پیادا تیرے زین دی میں تینو داد ڈسا تیرے زین دی میں تینو داد ڈسا تیرے جڑا اللہ دی ذات تو منگے علی نو بڑا چنگا سبحان اللہ سبحان اللہ جیو پے الحمدللہ بھائی بڑا چنگا کیتے جیڑا منے علی نو بڑا چنگا کیتے جیڑا طبیعت دا فرق ہوندا ہے نا ہر بندے دی طبیعت اکو جی نہیں ہوندی کی نا بندیا ہن لنگر تے وجنا ہے نا تے ڈونگے تو ڈھکن چاونا ہے تے نال والے سنگھی اس دی بان اپ کے آکھنا ہے بڑا چنگا کیتے او جڑا منے علی نو بڑا چنگا کیتے او جڑا منے علی نو ڈونگے والیاں زباناں ڈھیر ہوندیاں ہیں ذکر والیاں زباناں او کوئی کوئی ہوندیاں ہیں ہاد ہو گئی تہاڈا ویڑا وسے بھائی ستر قصیدے دی آخری جیڑا بندے پتہ ہے او اس تی لا چاڑ نو کیویں کور پہ کر دے او بول پئے تے جیڑا بھنڈی توری شورے والی کھاندا ہے میری رزگی ہوندے نال کے تہاڈیاں نسلاں دی خیر ہوئے بڑا چنگا کیتے جیڑا منے علی نو لکھاں پیرا ہن وچ دنیا دے
جیڑا گول کے رہبر چنے ہیں علی نو بڑا چنگا کیتا ہی بڑا چنگا کیتا ہی پرسو شیر لکھے آج میرا دل ہے سیدہ لے ہم سنائی جاوا ان تالی دیں گزرے خیبر فتح نہ ہویا آخری دیں چڑیا جی میں حیدری آخری دیں چڑیا کلمہ دا مالک تیری زندگی ہوئے کلمہ دا مالک کو طبے تے آیا جیتے سگنل فول آئے خیبر ان میں پورا پڑھا تے مڑین نہ کل پڑھنا ہے جیڑے پیچھے بیٹھے نے اتنا لمبا خیبر ہے چلو نتیجے دیونا ہے اچھے طبے تے چڑھے جیتے سگنل فول ہے 07-86-72-5-12-14 رسول بیل ڈی ٹی اے فون مدینے گیا ہے تھوڑا جا سر چاوی بیل مدینے گئی ہے علی فون چاہے ہیلو یا نبی ہیلو یا علی نام تنب دی نہیں آواز آندی فون کٹو زندہ باد فون کٹن دی دیر ہے بھلا ہوئی فون کٹن دی دیر ہے میرے آمن دیر کوئی نہیں مصطفیٰ ٹبے تو لتھے مصطفیٰ ٹبے تو لتھے شوال حیدر بھی آ گیا زندہ باد آؤ بسم اللہ کر امام حسین دیا ذاکرہ دیا لینہ لگی تو آڈی زندگی ہوئے تو آڈا ویڈا وسے جیو علی آلے اچھا جی مصطفیٰ ٹبے تو لتھے خیبر آلے اکٹھے ہو کے بادشاہ محمد مصطفیٰ آگے ہاتھ جوڑ کیا دن کی آکھے یا علی کی آکھے یا علی آواز آن دیئے یا علی ہونے آندہ پہ ہونے ہاں ہونے آندہ پہ آدھن انتالی دیتا ہی مصطفیٰ اساں راز آؤٹ نہیں کیتا لیکن جی علی آندہ پہ تیسان سواڈی قسم ہے ساڈے آگا سا پہ سکے دے ہنے سبحان اللہ جیو علی آلے بادشاہ دے قدمہ تے ہاترا کیا دن ساڑے آقا سا پہ سکھ دے ہن ساڑے آقا سا پہ سکھ دے ہن پہ زور بدل چومک دے ہن پہ زور بدل چومک دے ہن سانو ملے کو سبحان اللہ بھائی سبحان اللہ تو دیجیو پہ اے او باویری بیٹھن کرسی تے سامنے انانیاں دسیوں یہ گلین میں زاکری علیہ پاس رجحان کیتا ہے انہاں میں دو ترہ سبق دیتے ہیں جڑے ہونتا ہی میں یاد ہیں ایک دو نا سبق یہ دیتا ہی بپوترا کاکھ اپنا نہ روے تتاں کاکھ بچ دیں دو جا انہیں بھی سبق دیتا ہی با ڈاکٹر دیں دا ہے دوائی اگلے ہفتے موڑ بنجنا پوندے او پوچھ دے وہ کتنا فرق ہے جو مریض آکے وہ فرق نہیں بنے او دوائی تبدیل کر دے ٹھیک ہون تو آڈی دوائی تبدیل کرنا تو میرے اختیار ہے چھے شفاعت ہے تو ان مدینے رہے ہیں میرا دل ہے با تھوڑی جی تو آڈی خوراک چینج نہ کرن جی تے جو ہون اسی چڑھ یہ نیزے تھے تے کوئی کام آز کام میٹر تو آڈا بھی اسی تھے ہونہ نہیں چاہی دا ہم وفا غازی ہے حیاء غازی ہے دساما کیوے کہ کیا غازی ہے تو آڈا ویڑا وسے بھائی زندہ باد حیدری قبرائیں سمگے دا کیرا جنہ گلی گلی بزار بزار جا کے ہر موڑتے جا کے آکھے وفا غازی ہے حیاء غازی ہے دساما کیوے کہ کیا غازی ہے دساما کیوے کہ کیا غازی ہے نبی سوڑ سبحان اللہ بھائی زندہ باد بھائی جی میں
حیدری نبی سونے دی دعا زہرا مگر لہرا دی دعا گا دی ایویں سمجھو جسی بین الحرمین کھلوتے ہیں توانو نال لے کے سوزیاں نو نال لے کے بین الحرمین دے سنٹر ہی کھلوتے ہیں تصور چا گیا الا ایدوں ویکھو غازی عباس دا روز ہے ایویں یعنی کہ حسین سردار ہے تے غازی نوکر سڑویندا رہیا ایدے غازی عباس دا روز ہے ہن بھلا ایدوں ویکھو کا امام حسین دا روز ہے تے جڑا امام حسین دا روز ہے ویکھیا وی نہ بولے اون مڑ کو جماندرو شکایت تے گونگ پونیندی تہاڈا ویڑا وسے بھائی او اون دے وچ کوئی نہ تھوڑا جا فالٹ ہے جڑا ہن وی نہ بولے اے روزا حسین دا اے روزا غازی دا ہن حسین دے روزے لو ویکھ تا صحیح آ حسین دے روزے چایا میت سجاد سکینہ دا واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہوئی اللہ عزت دے شبیر دے ڈھیر مدا پہنچ گئے ڈھیر پہلو پڑ گئے حاضری مقصد میں پیادا چایا میاں سجاد سکینہ دا بلا ہوئی بلا ہوئی چلو ایک اور سطر آکھاں میں پیادا چایا ہے میاں سجاد نے بہن اپنی دا تیری ہائے نکلی ہے انشاءاللہ کدی ہائے نہ کر جی کراں جی کراں جی جی زوارے کر بلا تیرا ویڑا وسے میں نوکر جو ہاں میں پیادا چایا میت سجا سکینہ دا تے ایویں لکھیا اے کول علماء پیاں گھاس رسیاں دے چمدیاں ہنی اکبر دیاں پھوتیاں واہ بھائی واہ واہ بھائی واہ تے باکر دے پیو پوچھدا پیو دے قاتلا تو کتھے بھیڑ دی قبر کھڑ بھائی کھڑ کھڑ بھائی کھڑ میں بسم اللہ کر چایا میا سجا سکینہ دا تے ایویں لکھیا اے کول علماء پیاں رسیاں چوم چوم روندیاں ہیں اکبر دیاں پھوپھی واہ بھائی واہ واہ بھائی واہ تبا کر دے پیو دی غربت دا تانو کیڑا حال سناوا او وڈا پچھدا پیو دیا قاتلا تو کتھے بیٹھ دی باکر دے پیو دی غربت دا تے توانو کہڑا حال سناوا او بدا پوچھ دا پیو دیا قاتلا تو کتے بھیڑ دی قبر واہ بھائی واہ او باکر دے پیو دی غربت دا توانو کہڑا حال سناوا او بدا پوچھ دا پیو دیا قاتلا تو کتے بھیڑ دی قبر بھلا ہوئے تو آڈا لمبی مجلس نہیں شام دا زندان یہ آنکھاں ہاتھ کیوں جڑے ہیں
چایا میت سجاد سکینہ دا ہائے تے ایویں لکھے آئے کول غلوبا پیاں گھاس رسیاں دے چمدیاں ہندی اکبر دیا پھوپیاں موکی مجلس موکی مجلس شام دا زندان جی کرا چایا میت سجاد سکینہ دا تے ایویں لکھے آئے کول غلوبا او پیاں گاس رسیاں دے جمدیاں ہنی اکبر دیاں پھوپیاں واہ بھائی واہ تیرا ہیویں دل سجادی بھین سکینہ کو تے کوئی ہو جائی ماں ہوتے آئی کہیں ظالمین دے دور لحالے کہیں گھوڑے آنالے واہ بھائی واہ واہ بھائی واہ اور رہی ساری زندگی شمر تو ڈر دی جائے دھڑکا نال اٹھائی تے سجادہ دائے میں نو نہیں بھولنا ہکا وین ختم حسین دے نات حسین دے لات سفر لمبا ہے دامن وقتے گنجائش نہیں آزادار میری دادی دا میں ہاتھ جوڑی کھلا اللہ جانے کی ہو جا ویلائی جیڑا پیو دین ملن پیاندہ ہے اندیاں رگا چو خونے جیڑا ملہمن پیاندہ ہے اندیاں اکھی چو خونے جائے اگو ملنا ہے اس نے اکنہ چو خونے بھلا ہوئی بھلا ہوئی پیو دا سار دیدے ہتھا تے آیا شبیر آدم سکینہ کیویں نی بھی پیو نو آدھیے تیرے قاتل میں بڑا مارے بابا میں بجڑی ہو گئیاں بابا میری ہڈیاں سرما ہو گئیاں وین کریں دی لمین تے جھن پئی علی دی دی نبس تے ہاتھ رکھے سجا تم ہی رو تے ممی رو ماں اما کیو اے تے بی بی گال کے بھی کیو او تیرے پیو دے قتال دی اصل گوا مار گئی زندان وچالے وہ ہون کھول چگل دیا تنگ رسیاں تیڑ دردان دے جی کرا ہون کھول چاگل دیا ترانگ رسیاں تڑ دردہ دی سجادہ دے میں بھینڈو کفن کیڑی شہدہ دے ماں اچھا رونی دی علی دی تے سجاد نال گال کیڑی او جے کفن نہیں وہ کر دفن چھوڑی اسے ملے چولے نالے وہ نئی رات رک دی انیا تلیا چون رہی ہے بج دی گھوڑے آنا جی کرا